نال اکھیاں دے جدوں اکھیاں ملائیاں شیخ نے، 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 اپنے بیماراں دے چھڈیاں دوائیاں شیخ نے، اپنے بیماراں دے چھڈیاں دوائیاں شیخ نے، اپنے بیماراں دے چھڈیاں دوائیاں شیخ نے، دیکھ کے انج دی اونچائیاں رشک کردا اے جہاں، ویکھ کے انج دی اونچائیاں رشک کردا اے جہاں، ایک نئی لکھاں دیاں گڈیاں چڑھائیاں شیخ نے، ایک نئی لکھاں دیاں گڈیاں چڑھائیاں شیخ نے، نال اکھیاں دے جدوں اکھیاں ملائیاں شیخ نے، اپنے بیماراں دے چھڈیاں دوائیاں شیخ نے، ود گئیاں صدراں دلے آسیچ دیدے شاہ دیاں، ود گئیاں صدراں دلے آسیچ دیدے شاہ دیاں، شاہ جی دیاں وے گلاں سنائیاں شیخ نے، شاہ جی دیاں وے گلاں سنائیاں شیخ نے، اپنے بیماراں دے چھڈیاں دوائیاں شیخ نے، اپنے بیماراں دے چھڈیاں دوائیاں شیخ نے، لفظ سارے شیخ دیتے سارے مصرے شیخ دے، لفظ سارے شیخ دیتے سارے مصرے شیخ دے، کہن نو نعتاں نکمے تو لکھائیاں شیخ نے، کہن نو نعتاں نکمے تو پڑھائیاں شیخ نے، کہن نو نعتاں نکمے تو لکھائیاں شیخ نے، نال اکھیاں دے جدوں اکھیاں ملائیاں شیخ نے، اپنے بیماراں دے چھڈیاں دوائیاں شیخ نے، اپنے بیماراں دے چھڈیاں دوائیاں شیخ نے، آپ بیتی ہے سنوندا آکھدا طاہر ہو، آپ بیتی ہے سنوندا آکھدا طاہر ہو، نہیں نبھا سکدا کوئی جیویں نبھائیاں شیخ نے، نہیں نبھا سکدا کوئی جیویں نبھائیاں شیخ نے، نہیں نبھا سکدا کوئی جیویں نبھائیاں شیخ نے، نال اکھیاں دے جدوں اکھیاں ملائیاں شیخ نے، نال اکھیاں دے جدوں اکھیاں ملائیاں شیخ نے، اپنے بیماراں دے چھڈیاں دوائیاں شیخ نے، اپنے بیماراں
دے چھڑیاں دوائیاں شیخ نے نال اکھیاں دے جدو اکھیاں ملائیاں شیخ نے فضل کر یا رب محمد مصطفیٰ کے واسطے سیدے کونین شاہ انبیاء کے واسطے جزا اللہ عنا سیدنا محمد ما هو جزا اللہ عنا سیدنا شفیعنا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ